اللہ دا نیک بانا اگر ویڈیو تے پہنچ گئیں تو زبردست سبق آموز واقعہ سن کے وائیں. حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ ہے، اندے قوم دے اندر اندے منن والے چو لو سکے بھرا ہیں جنہاں دا کم ہے مچھلی پکڑیں دن اور بازار ون کے اون مچھلی کو ویچن دن، انہاں دا گزر بسر اون مچھلی تے چل دے. ایک بھرا ہے جڑا وڈا ہے وہ حضرت موسیٰ علیہ السلام دی مطلب کچہری بھی باندھے، حضرت موسیٰ علیہ السلام دے نال محبت بھی کریں دے، پیار بھی ہے، عبادت گزار بھی ہے. دوجا بھرا جڑا حضرت موسیٰ علیہ السلام کو منیندا تے پر اندے قریب کہہ نہیں، اتنا نیکوکار بھی کہہ نہیں. بظاہر نہ ان دی کوئی عبادت نظر آندی ہے، نہ کوئی چیز نظر آندی ہے، نہ وہ حضرت موسیٰ علیہ السلام دی کچہری اچ باندھے. یہ دوہیں بھرا روزانہ ویندن مچھلی پکڑن واسطے. جہرا بھرا نیکوکار ہے ظاہری طور دے اوتے وہ نظر دے کے نیکوکار ہے، حضرت موسیٰ دے بھی قریب ہے، اون دی جال دے اندر 4-5 دانے مچھلی دے لگ دن. اور جہرا بندہ ظاہری طور دے اوتے تے نیکوکار نہیں نظر دا لیکن اون دا جال مچھلیں دا فل تھی کے اندے. اے بندہ جڑا اللہ دا حضرت موسیٰ علیہ السلام دے قریب باندھے، اے پہنچ گئے اللہ دے پیغمبر موسیٰ کلیم دے کولو، اللہ دا کلیم ہی اللہ نال کلام کرنی. اج جن ونجے اللہ کولو پوچھ کے آویں کیا وجہ ہے کہ میرے جال دے اندر مچھلیاں کیوں تھوڑا انجن، بھرا دے جال زیادہ انجن، جبکہ میں اللہ دی عبادت بھی کرندا، میں تیرے بھی قریب ہاں. اللہ رب العالمین دے پیغمبر نے جنہاں اے گال کیتی ہے، اللہ دی ذات نے فرمایا اے موسیٰ میں جاندا این چیز کو تو نہیں جاندا. اللہ دے پیغمبر نے فرمائے سنا اللہ والوں کو کیا جواب دیواں. اللہ دی ذات نے فرمایا کو ون کے آکھ میں موسیٰ کلیم نے سوئی دے دک دے وچوں اٹھ کو گزردا ڈٹھے می. دیکھ تیری گال او کیا آدھے کو اے گال این دے نال کر گھنی ول ان دے بعد اون بندے دے کولو ونی جڑا تیری محفل وچ کہنی باندا ایندا بھرا ہے جڑا مچھلیاں زیادہ انجن. اللہ دا پیغمبر پہنچ گئے جڑا اون بندے کو ایکھے سی میں اللہ کرے پوچھے می اللہ دی ذات نے میں کو جواب کہن دیتا لیکن میں ایک عجیب منظر ڈٹھے می ایک سوئی دے دک دے وچوں اٹھ پیا گزردا. ایک سی اللہ دا نبی تھی کہ تو ایہو جہاں گال ہی کریں دیں جنہیں منیندہ بھی نہیں تو انچی گال پیا کریں دیں. اللہ دی ذات نے فرمایا کلیم دیکھ گن اے ظاہری طور تے کو صرف منیندہ ہوئی، ایندہ دل نہ منیندہ ہا جے دل منیندہ ہویا تو آکھے اللہ دا پیغمبر تو سچ پیال ویندی. دوجھے بھرا دے کولو ون جڑا ظاہری طور تے تیرے قریب کہے نہیں، جڑا اون دا دروازہ کھڑکائے سی او باہروں نہیں کھتے قدمے ڈٹھے اللہ دا نبی میں کو سڑوا گنوا کیا حکم ہے. اللہ دے نبی نے کہ میں ہونے دیکھ کے اندہ پیا ایک سوئی دے دک دے وچ اٹھ پیا گزردا. وہاں کہ میری انسانی ذہن تو نہیں منیندہ لیکن تو اللہ دا پیغمبر ہیں جے تو آدھا پئی تو سچ پیا آدھیں.